تو حیا کیوں نہ کرا۔ وہ عثمان 18 ذی الحج مظلوم مدینہ کے 40 دن پیاسا رہ گئے۔ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نبی دا داماد، میرے پاک نبی دے غلاموں، ایسا داماد کیا شانہ ہون گیا عثمان دیا۔ لجپال نبی دے غلاموں، امام الانبیاء دی پاک بارگاہ دے اندر لجپال نبی دے یار تشریف فرمانے، نبی دے وفادار تشریف فرمانے، میرے آقا دی پاک بارگاہ دے اندر میرے لجپال نبی دے دیوانے موجود نے۔ آقا کریم علیہ السلام دی پنڈلی مبارک تو کپڑا ہوتے ہوئے مسلمانوں ذرا توجہ کرو، اس نبی دے داماد دی شان سنو۔ میں قربان جاواں کملی والے آقا دے داماد تو میرے لجپال نبی دے غلاموں، سرکار دی پنڈلی تو کپڑا ہوتے ہوئے سرکار گفتگو فرما رہے ہیں، غلام تشریف فرما لے، میرے لجپال نبی بات چیت کر رہے ہیں۔ غلام اجازت لے کے چلے گئے، سرکار تشریف فرما لے، دروازے تے دستک کوئی پوچھا گیا کون ہے، عرض کی تھی عثمان آیا وا، سوڑے دا داماد آیا وا۔ میرے پالوی دے غلاموں، سرکار نے اجازت عطا فرمائی، میرے آقا دی پاک بارگاہ اندر جناب عثمان غنی آ رہے ہیں۔ یارو عثمان قربان جاواں، عثمان تیری سخاوت تو، تیرے حسن تو، تیری حیا تو میرے آقا کریم کھڑے ہوئے نے۔ میرے پاک نبی دے غلاموں، اپنی پنڈلی مبارک دا کپڑا درست فرمایا نے، سرکار تشریف فرما ہوئے، عثمان آئے میرے آقا دی بارگاہ اندر 18 ذی الحج مظلوم مدینہ کے شہادت دا جام نوش فرمایا۔ میرے پاک نبی دے غلاموں، جناب عثمان کسی ہستی نو لکھا سلام ہوئے، کبھی میرے نبی فرمایا اسلام دا سیٹھ ویکھنا جے میرے عثمان نو ویکھ لو، کبھی میرے نبی فرمایا جنت نبی دے رفیق کون گیا، میرا رفیق میرا عثمان ہوئے گا۔ کبھی اللہ دے نبی فرمایا بدر والیاں نو جڑا بدر وچ جا کے ثواب ملیا، خدا دی قسم میرے نبی فرمایا مدینے وچ بیٹھ کے او ثواب میرے عثمان نو ملیا۔ میرے پاک نبی دے غلاموں قربان جاواں، اتنی شاناں، اتنی عظمتاں، اتنے رتبے میرے آقا دی پاک بارگاہ دے اندر آئے، بات چیت ہوئی، اجازت لے کے چلے گئے۔ میرے آقا دی بارگاہ وچ پوچھا گیا کملی والیا، ماذاب دے نینا والیا، سونیا پہلے بھی غلام تہاڈی بارگاہ اندر پنڈلی تو کپڑا ہوتے سی، سرکار تسی بیٹھے رہے ہو، بات چیت کرتے رہے ہو، جدوں عثمان آیا پنڈلی دا کپڑا بھی درست فرمایا جے، تے سرکار نے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اس وجہ نال پنڈلی دا کپڑا درست فرمایا کہ میری بارگاہ جو آیا ہے اور جدے کولوں آسمان دے فرشتے بھی حیا کردے نے، فرمایا جدے کولوں آسمان دے فرشتے حیا کرن، او دسو میں محمد اس تو حیا کیوں نہ کراں۔ وہ سوال 18 ذی الحج مظلوم مدینہ کے 40 دن پیاسا رہ گئے۔ شریعت رب دا قرآن پڑھیا یا گنبد خضرا والے سونے آقا تے درود پڑھیا۔ میں قربان جاواں عثمان دی عظمت تو، شان تو، رتبیاں تو، مقام تو اللہ نے بڑیاں شاناں نال نوازیا، بڑیاں عظمتاں نال نوازیا۔ خالق کائنات جناب عثمان دی شان دے اندر اللہ نے قرآن اتاریا، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔